سناوا کی میں دردادی کہانی یا رسول اللہ سناوا کی میں دردادی کہانی یا رسول اللہ سناوا کی میں دردادی کہانی یا رسول اللہ خدا دے واسطے کچھ مہربانی یا رسول اللہ کون ہے دے والی آواز والی جا رہے کون ہے دے دردہ دے نال پہ پکار دے جھاڑی دے پیچھے جا کے دیکھے آؤ اے پکارن والا انسان نہیں جنگل دا جانور ہرنی ہے او دا پیر پھندے دے پھسے آئے نالے پھندے والی شرع کر دیئے نالے کہہ دیئے خدا دے واسطے کچھ مہربانی یا رسول اللہ اللہ رب العزت نے ارشاد فرمایا ایوہ النبی فرمایا اے نبی کسی بھی زبان دا ترجمہ اٹھا کے دیکھو ہر زبان والے نے دا ترجمہ کیتا اے نبی اعلیٰ حضرت فاضل بریلوی امام اہل سنت نے فرمایا کہ یا بھی عربی دا لفظ ایو بھی عربی دا لفظ اور نبی بھی عربی دا لفظ آپ فرما دیں کہ یا بھی دا بھی ترجمہ کیتا ایو دا بھی ترجمہ کیتا لفظ نبی دا ترجمہ کیوں نے کیتا لفظ نبی بھی تو عربی زبان دا لفظ اعلیٰ حضرت فاضل بریلوی امام اہل سنت رحمت اللہ علیہ نے دا ترجمہ انج فرمایا آپ فرما دیں کہ نبی نابا ان چن کے لیا نابا ان دمانی خبر نبی انہوں کہتے ہیں جڑا خبر دے بے بولی جو سبحان اللہ نبی انہوں کہتے ہیں جڑا خبر دے بے تو خبر تے اخبار بھی دے دے سارا دن نیوز کاسٹر نیوز چینل تے بیٹھ کے خبریں دے دے کیا او معاذ اللہ نبی نے نہیں نا پھر نبی کنو کہتے ہیں اعلیٰ حضرت فاضل بریلی رحمت اللہ علیہ فرماتے ہیں نبی انہوں کہتے ہیں جڑا او دی خبر دے وے جدو کسی انہوں خبر نہ ہو نبی اللہ دی خبر دیں دیں او بھی غیب ہے نبی جنت دی خبر دیں دیں او بھی غیب ہے نبی دوزخ دی خبر دیں دیں او بھی غیب ہے نبی فرشتیاں دی خبر دیں دیں او بھی غیب ہے نبی حوران دی خبر دیں دیں او بھی غیب ہے نبی جنت دوزخ دی خبر دیں دیں او غیب ہے نبی قبر دے حالات دی خبر دیں دیں او غیب ہے نبی قیامت دے بعد دے حالات دی خبر دیں دیں او بھی غیب ہے پتہ چلیا نبی انہوں کہندے نے جڑا غیب دی خبر دے وے جڑا غیب دی خبر دے وے انہوں نبی کہندے نے تو گرامی قدر حضرات الذین یؤمنون بالغیب اللہ نے قرآن چ ایمان والے نے نشانی یہ دیتی کہ وہ غیب تے ایمان لے کے آندے نے تو جیڑے غیب تے ایمان مومن لے کے آندے نے وہ غیب تے مومن نبی نے دسیا سی تو معلوم ہو گیا کہ نبی ہوندا ہی ہوے جڑا غیب دی خبر دے وے گرامی قدر حضرات اس آیت مبارکہ دے اس لفظ دے اندر اللہ نے اپنے یار دیاں بے شمار شانہ بیان کر دیتی آئیے میں پہلے لفظ یا تے گفتگو کرا بعد بھی کہتے ہیں کہ اللہ تو علاوہ کسی نے یا کہنا جائز نہیں کسی نے یا نہ کہو یا نبی یا رسول نہ کہو شرک ہو جاندہ ہے آئیے میں قرآن پڑھا کہ قرآن چاہ اللہ کنو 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 یا کہہ کے پکار دے یا اللہ جڑا اچھا جائے سبحان اللہ فرمائے حضور آمین فرما دے میری دعا قبول ہو جائے یا اللہ جڑا اچھا جائے سبحان اللہ فرمائے اس سال اپنی امین الحج کر کے آوے ہاتھ چوکے جڑا اس تو اچھا بولے رمضان شریف ہے جو پورا ٹبر عمرہ کر کے آوے یا اللہ جڑا سٹیج والے سمیت اس تو اچھا بولے اجرات سویں خواب چکملی والا ہی آ جاوے تیرا کی جاندہ جڑا اس تو اچھا بولے جاگ دیا محفل چو سونے دا دیدار کرا دے ماشاءاللہ ہون کا میں تیرا کیا جے گلا خراب ہو جائے صبح لوگ پچھن تیرے گلے نکی ہو یا اکی راتی سنی کان پنسی نبی پاک دا ذکر ہوندہ رہا میں سبحان اللہ کہندہ رہا اے بکلاں کھولو گوڑے چھاڑ دے کدھرے نہیں دوڑ دے اپنا تے نال دے دا ہاتھ چوکے بولو میں نے پتہ لگے نبی پاک دے زندہ تے جاگ دے غلامہ جو بیٹھا سنیے قرآن اللہ کنو کنو یا کہہ کے پکار رہا اللہ نے رجاب فرمایا آدم اسکل انت ودوجک الجنہ پروردگار نے آدم علیہ السلام نے پکارے آؤ اللہ کریم نے رجاب فرمایا فرمایا
علیہ السلام دیواری آئی اللہ نے یا آدم کہہ کے پکارے آؤ اللہ دے نبی حضرت نوح علیہ السلام دیواری آئی فرمایا یا نوح اہبط بسلام حضرت نوح علیہ السلام نو اللہ نے یا نوح کہہ کے پکارے آؤ اللہ دے نبی حضرت ابراہیم خلیل اللہ دیواری آئی پروردگار نے رجا فرمایا یا ابراہیم قد صدقت الرؤيا إنا كذلك نجزي المحسنين حضرت ابراہیم نے یا ابراہیم کہہ کے پکارے آؤ حضرت داؤد علیہ السلام دی باری آئی فرمایا یا داؤد انا جعلناک خلیفۃ فی الارض حضرت داؤد نے یا داؤد کہہ کے پکارے آؤ حضرت زکریا دی باری آئی فرمایا یا زکریا اِنَّا نُبَشِّرُكَ بِغُلَامٍ اسْمُهُ یحییٰ حضرت زکریا نے یا زکریا کہہ کے پکارے آؤ حضرت یحییٰ علیہ السلام دیواری آئی فرمایا یا یحییٰ خُذِ الْکِتَابَ بِقُوَّةٍ وَآتَيْنَاهُ الْحُکْمَ صَبِیًّا حضرت یحییٰ نے یا کہہ کے پکارے آؤ حضرت موسیٰ کلیم دیواری آئی فرمایا وَمِنَ الشَّجَرَةِ اَيَّا مُوسَىٰ اِنِّي أَنَا اللَّهُ رَبُّ الْعَالَمِينَ حضرت موسیٰ نے یا موسیٰ کہہ کے پکارے آؤ حضرت عیسیٰ دیواری آئی فرمایا یا عیسیٰ انی متوفیک ورافعک حضرت عیسیٰ نے یا عیسیٰ کہہ کے پکارے آؤ آدم تا عیسیٰ اللہ نے سارے نبیوں نے یا کہہ کے پکارے آؤ ایک بار بھی قرآن چی یا محمد نہیں اکھے آؤ ایک باری بھی یا احمد نہیں اکھے آؤ جدو کملی والے دیواری آئی کدرے فرمایا کدرے فرمایا ایوہ المزمل کدرے فرمایا ایوہ المدافر کدرے فرمایا ایوہ الرسول کدرے فرمایا ایوہ النبی عرض کی دیا اللہ لوگ کہتے ہیں نبی نو یا کہ پکاری شرک ہو جاندہ ہے اللہ نے فرمایا لوگا بننا بیٹھی کہ نبی نو پکارن دی لوڑ پہ جائے انج پکار نہیں جی میں تیرا رب پکارنا تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد تاجدار ختم نبوت زندہ باد لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا لبیک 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 یا رسول اللہ سبحان اللہ ہون بولو سبحان اللہ سبحان اللہ بھائی سنی ماں دا پتر بولے سنی کانفرنس سبحان اللہ لوگ کہندے نے نبی نو یا کہہ کے نہیں پکاری دا تے اے آیات اسی قرآن چو کڑ دئیے پھر معاذ اللہ نہیں نا کو کڑ سکتے اللہ نے آدم تو لے کے عیسیٰ تائیں سارے نبیوں نو یا کہہ کے پکاریا تے جدو میرے تیرے نبی دیواری آئی تے اللہ نے فرمایا یا ایوہ النبی یا ایوہ الرسول تے پھر اسی کیوں نے یا رسول اللہ پکاری ہے اللہ بھی تے قرآن اچھی یا کہہ کے پکار کرنا ساڑھی تبلیغ واسطے سانو سمجھاون واسطے بینا گرامی قدر حضرات مولا علی المرتضی شیر خدا فرماتے نے ایک دن میں نبی کریم نے پہاڑ دی سیر کرن جا رہا فرماتے نے فمستقبلہ شجر ولا حجر الا وهو يقول السلام علیک یا رسول اللہ فرماتے نے رستے چ جڑا پہاڑ تے پتھر تے درخت آیا اودے جو آواز آئی السلام علیک یا رسول اللہ آج میرا موضوع ہے یا رسول اللہ بس میں دو چاری باتیں دیتے عرض کرنی آنے آج جڑی میں حدیث پاک سناما لگا کوئی سیرت نگار ایسا نہیں جن نے اس حدیث پاک نو اپنی کتاب دی زینت نہ بنایا ہوئے ایک دن نبی پاک سیر کر دے مدینہ طیبہ جو نکلے نبی پاک جھاڑیاں دے قریب تو گزرے تے جھاڑیاں جو حضور دے کرنا چا آواز آ رہی کو بڑے درد نہ پکاریا تے کہہ رہے ہیں یا رسول اللہ یا رسول اللہ یا رسول اللہ
کوئی بڑے درد نال پہ پکار دے علامہ صفدر رضا نوری صاحب یا کو پکار داوے گا یا رسول اللہ انصر حالنا جے توانوں بھی توفیق ہے پڑھ لو اکھیاں بند کر کے کہو یا رسول اللہ انظر حالنا یا حبیب اللہ اسمع قالنا اننی فی بحر ہم مغرق خود یدی سہل لنا اشکالنا جے آنکھوں تے پنجابی جو ترجمہ کرا ایک باری لو جی حضرت فرما رہے ہیں ایک باری پھر اے میں جدو مدینہ شریف کلہ بیٹھا ہوں نا کدے کلہ بیٹھا ہوں کہ اردو میں لذت نہ پڑھنا پھر حضور مہربانیاں فرما دینا تے انج پڑھنا یا رسول اللہ انظر ادھا مطلب ہے یا رسول اللہ ساڑھے حال والویکھو کنے کنے سنانے نے پڑھے یا رسول اللہ انظر حالنا یا حبیب اللہ اسمع قالنا اننی فی بحر مغرق خود یدی سہل لنا اشکالنا خود یدی سہل لنا اشکالنا یا رسول اللہ انظر حالنا یا رسول اللہ انظر ایک باری میرے کہنتے اکھیاں بند کر کے نگاہ تے سر نیواں کر کے ہاتھ اس طرح کر کے بلند کر کے گنبد خضرا دا تصور کر کے تے گنبد وال انج ویکھو جویں سوالی سوال کر کے سخی دے چہرے وال ویکھدا ہے تے پھر اپنے غم اپنے دکھڑے اپنے ہوکے اپنے ہاڑے اپنی ہاواں اپنی گودی چ رکھ کے تے ساریاں نبی پاک نو پیش کر کے آکھو یا رسول اللہ انظر حالنا یا رسول اللہ انظر حالنا یا حبیب اللہ اسمع قالنا اننی فی بحر مغرق خذ یدی سہل لنا اشکالنا خذ یدی سہل لنا اشکالنا یا رسول اللہ انظر میں تو آڈی آواز سنیے مل کے پڑھو یا رسول اللہ ہون میرا دل کرتا پنجابی جو ترجمہ کراں باتیں آ رہی ہیں آباداں کی آ رہی ہیں سناواں کی میں درداں دی کہانی یا رسول اللہ ہن سارے سنی ماما دے پتر ہاتھ کھڑا کر لو نالے لڑا کے نبی پاک دی بارگاہ جریزہ پیش کرو مل کے سارے پڑھیے سناواں کی میں درداں دی کہانی یا رسول اللہ سناواں کی میں درداں دی کہانی
کہانی یا رسول اللہ سناوا کی میں دردادی کہانی یا رسول اللہ سناوا کی میں دردادی کہانی یا رسول اللہ خدا دے واسطے کچھ مہربانی یا رسول اللہ خدا دے واسطے کچھ مہربانی یا رسول اللہ سناوا کی میں دردادی کہانی یا رسول اللہ سناوا کی میں دردادی کہانی یا رسول اللہ خدا دے واسطے کچھ مہربانی یا رسول اللہ کون ہے دے والی آواز والی جا رہے کون ہے دے دردہ دے نال پہ پکار دے چھاڑی دے پیچھے جا کے دیکھے آؤ اے پکارن والا انسان نہیں جنگل دا جانور ہرنی ہے او دا پیر پھندے جے پھسے آئے نالے پھندے والی شر کر دی ہے نالے کہہ دیئے خدا دے واسطے کچھ مہربانی یا رسول اللہ سید عالم نے فرمایا کیوں بھی پکار نہیں ہے عرض کر دیے کملی والی آؤ آج دل گزرے پھنس کے بیٹھی ایک یہودی نے پھندا لگایا کملی والے آزادی دے دے فرمایا میں دے آزاد کر دے ماں یہودی نے پوچھنا میرا شکار کتھے گیا کہنے لگی ماں داغ دے نینا والے آؤ سامنے پہاڑ او دے وچ غار او دے جو میرے دو چھوٹے چھوٹے بچے نے آج دل گزرے بچے ماں دودھ نہیں پیتا سنیا جی آزادی دے دے وعدہ کرنیا بچہ نو دودھ پلا کہ شام تو پہلے آ جاواں گی میرے نبی نے ہرنی دا پیر کھولے آؤ ہرنی چھلانگا مار دی لگی جا رہی فرمایا ذرا ٹھہر جاؤ اپنا پیر میرے نبی نے پھندے جے رکھے آؤ فرمایا جب تک تو نہ ہوئے آئی تیری جگہ میں رواں گا ہرنی چھلانگا مار دی لگی جا رہی ادھر یہودی بھی آ گیا کہنے لگا محمد میرا شکار کتھے ہی فرمایا او لگی جا رہی کہنے لگا کیوں چھڑایا ہی فرمایا صبر کر شام تو پہلے آ جائے گی کہنے لگا پھندیاں جو نکلے شکار کدے واپس نہیں آئے فرمایا ٹھہر جا محمد نال وعدہ کر کے گئی ہے نوجوان ادھر ہرنی جڑے بلے گار دے دروازے چ پہنچی بچیاں نے ماں نو جھپا مار لے آؤ کہنے لگی وے جلدی کرو دودھ پی لو میں جانا ہے بچے کہنے لگی ماں دن دے بعد ہی پھر جاؤں دیا گلاں پہ کرنی ہے کہنے لگی میں نبی نال وعدہ کر کے آئی ہوں بچے کہنے لگے ماں پھر ایسا بھی دودھ نہیں پینا ایسا نبی وکھنا ہے ہرنی بچے لگے آ رہی ادھر سورج ڈوبدا جا رہا یہودی کہنے لگا محمد او بیخ سورج ڈوب گیا ہوئی فرمایا او بیخ ہرنی بھی آ گئی ہرنی آؤں کہ میرے نبی دے قدم چومے سرکار نے پاؤں مبارک اٹھایا ہرنی نے اپنا پیر پھندے جے رکھے یہودی دیاں چیخ نکل گئی کہنے لگا کملی والی آج پتہ چلیا انساناں دے نہیں جانوراں دا بھی رسول ہے ہرنی دا پیر کھول کے کہنے لگا انہوں میں آزاد کتاب ہرنی بچیاں دے نال چھلانگا مار دی لگی جا رہی قدم پھڑ کے کہنے لگا سنے آؤ انہوں تے میں آزاد کیتا ہے جاندہ جاندہ کلمہ پڑا منوں تو زختی آزاد کرائی بسم اللہ
زندہ آکھیا انہوں میں آزاد کیتا میں نے تو آزاد کرائی جو جانور پکارے نا یا رسول اللہ تے میرا ماہی آ جاندہ ہے تے جے غلام پکارے تسی بولے ہی نہیں سبحان اللہ یار گلی ویچ کوئی انجان بندہ جاندہ ہے نا انجان جنہوں جان دے بھی نہ ہوئیے تے کوئی دا نام لے کے بلند آواز نال پکارے نا تے او ایک باری مڑ کے تے ویکھ دے یار جنہوں نا جان دے ہوئیے او دا بھی نام لے کے پکاریے مڑ کے ویکھ دے تے جے کملی والے دا نا لے کے پکاریے تے سونا نہیں ویکھ دا سونا نہیں ویکھ دا غلامہ والا تو کدے پکارتے صحیح تو کدے پکارتے صحیح پر پکاری ہوں جے میں کسے سائیں پکارے ہوئے کو پکارن والا ہوئے نا او حضرت امام بصیری سبحان اللہ دی چھال آوے کوئی پکارن والا ہوئے امام بصیری کوئی پکارن والا ہوئے حضرت شاہ عبدالرحیم محدث دہلی حضرت شاہ ولی اللہ محدث دہلی رحمت اللہ علیہ دے والد گرامی اجازت ہوئے تے گل سنائی نہ دے وہاں تسی نہیں بولے نہیں تے میں سنا دینی سے میں نے او بندے چاہی دے رہے جڑے جاگ دے بھی ہون تے جدی ماں نے اللڑ بلڑ باوے دی لوری تے نہیں پالے درود دیاں لوریاں تے پالے او بولے سبحان اللہ سنی کانفرنس ہے نا میں سنیاں والا کیدہ بڑے مٹھے تے سونے تے سادے جے الفاظ چا عرض کرنے لگا میری ملت دے نوجوانوں پر کو پکارن والا ہوئے پکارے تے میں نے قسم رب محمد آج بھی آ جاندے نے حضرت شاہ عبدالرحیم فرماتے نے فالج ہو گیا نا جدو فالج ہویا جسم مفلوج ہو گیا تے اسامہ صاحب کبرا جدو آپ نے خیال آیا کہ میرا آخری ویلا آگیا ہے تے حضرت امام بصیری نو فالج ہویا سی تو انہا قصیدہ بردہ شریف لکھیا سی تے انہا پڑھیا تے نبی پاک آگے تے میں بھی نہ پڑھا انہا بھی پڑھنا شروع کر دیتا پڑھیا تے نہ جاوے پر پڑھ دینے مولا یا صلی وسلم دائیمن ایک باری میرا دل خوش کر دو اچھا پڑھ کے مولا یا صلی وسلم دائماً آبادا علی حبیبک مدینے والے دا تصور کر کے کہندنے هو الحبیب الذی ترجا شفاعته هو الحبیب الذی ترجا شفاعته لكل حول من الاحوال مقتحم مولاي صلی نالے پڑھ دینے هو الحبیب الذی ترجا شفاعته لكل حول من الاحوال مقتحم محمد سید الکونین والثقالین والفریقین من عرب ومن اچھا ہون آنکھو تے ایدہ پنجابی چیدہ بھی ترجمہ سنا دے وہاں کنو سنا وہاں تسی ہو گئے ہو مست پر شیخ سادی فرماندے نے اونٹ مستی آوے تے ایک من دی بجائے دو من پار چکتا ہے تے اسے مستی جی بولی جاؤ سبحان اللہ حضور او کی تصور ہوئے گا جدو حضرت شاہ عبدالرحیم امام بصیری وہ رو کے پڑھ دے ہو گے پنجابی جو ترجمہ کہندے ہونے گے تیری یاد پئی پڑھ پاؤں دیئے تیری یاد پئی تڑپاؤں دیئے لالیاں نینا میں جھڑیاں تیری یاد پئی تڑپاؤں دیئے
بھری اکھیاں بند کر کے گنبد خضرا دا تصور نبی پاک نے رات 4 بجے آوازاں مارو نالے رو کے آنکھو کملی والے عشاء دے بیٹھے آؤ صرف سوال سے بیٹھے آؤ تیری یاد پئی تڑپاؤں دیئے تیری یاد پئی تڑپاؤں دیئے لالیاں میں جھڑیاں کبھی اس رستے بھی لنگ ماہی کبھی اس رستے بھی لنگ ماہی کبھی اس رستے بھی لنگ ماہی تیری دید دی اثر کا ہن بڑیاں کبھی اس رستے بھی لنگ ماہی تیری دید دی اثر کا ہن بڑیاں راتی سوان لگیا مدینے والا منہ کر لیا کرو جے تے رات نو فلمہ تے ڈرامے ویکھ کے سوے گا نا تے پھر تینوں خواب ڈراؤنے ہون گے سائیکولوجی والے بھی کہندے نے تے تصوف والے بھی کہندے نے جدا خیال لے کے سو جائیے نا او دے خواب ضرور ہوندے نے تو خیال ہی کملی والے دا لے کے سویا کر تینوں خواب بھی کملی والے دے آیا کر تو خیال ہی سونے دا لے کے سویا کرنا خواب بھی سونے دے آیا کرن تو بھی راتی نا روئے کے مدینے والے منہ کریا کر اڈیک لگا کے سویا کر اڈیک لگا کے سویا کر اڈیک رکھ سائی وہ ایڈا کریم ہے نا گل سنا دے میں اڈیک دی گجرات ایک دربار ہے نا بابا کاما والی سرکار ہے نا حضرت بابا کرم الہی المرو بابا کاما والی سرکار آج بھی جاؤ دربار تے ویکھو ہر پاسے کوے کوے کان ہی کان نظر آؤندے نے بابے نے ساری زندگی کاواں نال پیار کیتا کسے آکھیا بابا جی تو کبوتر پال دے کوئی طوطے پال دے کوئی چڑیا پال دے تے کوئی سونے سونے پرندے پال دے ایک کالے رنگ دا کان کدے ادھے نال بھی کسے پیار کیتا ہے تسی کون نال پیار کر دیو آپ نے فرمایا لوگ طوطے تے کبوتر پال دے نے مور پال دے نے چڑیا پال دے نے ایک کالے نال کوئی پیار نہیں کردا پر میں ادھے نال اس واسطے پیار کرنا میں سنیا کوے دی عمر بڑی لمبی ہوندی ہے حدیث پاک دے مطابق اور دیگر علماء فرماتے ہیں کوے دی عمر 500 سال تو بھی زیادہ ہوندی ہے آپ نے فرمایا میں ادھے نال اس واسطے پیار کرنا کہ میرے بنیرے ہر ویلے کان ہی بیٹھے رہن ہورے انہاں ول ویکھ کے کدی او بھی کان آ کے بیٹھ جائے جنہیں کملی والے دی زیارت کیتی ہوئے جنہیں کملی والے دی زیارت کیتی ہوئے وہ ٹھیکاں والے اندر رنگ ہی وکھرے ہوندے نے وہ انہاں جانوراں نال بھی پیار کر دے جڑے جنہ ماہی نو ویکھیا ہوئے حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ عصر دی نماز پڑھ کے نا مدینے دے باہر دور ایک ککر دا درخت ککر دا کنڈیاں والا انہوں پانی دین جاندے سن کسی آکھیا جے پانی دینا تے مدینے کھجوراں دے پھل دار درخت نے انہاں نو دے لو او کنڈیاں والے درخت نو کیوں پانی دین جاندے ہو رو کے فرمان لگے اس درخت دے سائے تھلے کم دن ماہی نو لیٹیاں ویکھیا سی میں درخت نو پانی دین نہیں جاندا میں یار دیاں یاداں نو پانی دین جانا ڈیکاں والے اندر رنگ وکھرے ہوندے نبی پاک دے وصال پاک تو بعد نا حضرت ابو بکر صدیق اکبر سارا دن مدینے دے باہر کھلوتے رہندے سن شام ویلے گھر آ کے رونا تے گھر والے پوچھنا دن کتھے گزاریا جے رو کے فرماتے نے مدینے دے باہر جا کے رستے ویکھدا رہیا ہورے کسے راہ جو میرا ماہی واپس آ جائے کدھروں میرا ماہی واپس آ جائے اڈیکاں والے اندر رنگ وکھرے ہوندے نے تو کدے اڈیک تے صحیح کدے آواز تے مار خواجہ غلام فرید وانگو فرماتے نے کدن حضور دی سکھ نے تنگ کیتا تے میں کوٹھے تے چڑھ گیا کوٹھے تے چڑھ کے فرماتے نے میں مدینے وال منہ کر کے حضور نے ایڈے درد نال آواز ماری فرماتے نے میں کوٹھے تو بیڑے نہیں سایا کملی والا مدینیوں میرے بیڑے آ گیا سی تے آواز کے میں ماری میں بھی مارا تے تسی بھی رل کے مارو ہورے سوئیں آ جانا کریے ذرا تھوڑا تصور پیش او جڑا سائیں آ جاون انہاں دی او ساڈے الفاظ نہیں انہاں دے لفظاں دے صدقے کدھرے بھلے ہو جاون پڑھ لیے رل کے سارے آواز مار کے کوٹھے تے چڑھ کے مدینے وال منہ کر لے آؤ رو کے کہندے نے میں ڈھولا کراں بیٹھی زاری میں ڈھولا کراں
زاری میں ڈھولا کراں بیٹھی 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 زاری سارا سال سامنے ملتا کی دیا نبی پاک دے پرونے آنا ہے آج بھی سکون نہیں آیا شام تو لے کے ہون تک سارے مہمانہ دا استقبال کر رہے پیار کر رہے اور اے مہینوں کتنے میرے تے پیار آ جائے نالے اردہ بھی کر دے ہونگے آمین ڈھولا کراں بیٹھی زاری آمین ڈھولا کراں بیٹھی زاری میں مقیدی مکاوا میں مقیدی مکاوا تجھ کے ناری آمین ڈھولا کراں بیٹھی زاری آمین ڈھولا کراں بیٹھی زاری میں مقیدی مکاوا میں مقیدی مکاوا تجھ تے ناری آمین ڈھولا کراں بیٹھی زاری آمین ڈھولا کراں بیٹھی کراں بیٹھ زاری کوئی اڈی کہتے صحیح ہے وہ آ جاندے نے کوئی آواز تین جو ماری یہ تا میں سرائکی پڑھی ہے پنجابی چنا آواز مار گئے تو سا میرا ساتھ نہیں دیتا ورنہ گل ہو جانی سی اکھیاں بند کر لو ویکھو رات دا ویلا کیڑا اے پوچھ لو جنہاں نو ملدے نے انہاں نو پوچھ لو ایسے ویلے ہی ملدے نے جنہوں ملدے نے تے ویلا نو تے انہاں دے ملن والا ہو گیا اکھیاں بند کرو ہاتھ اس طرح نہیں بھائی اج کر اس طرح کر کے نا اس طرح کٹورے بنا لو جڑا حضور دے در دا سوالی بن کے بیٹھا نا جنہوں لگدا میں دیدار دی خیرات منگن آیا اسٹیج والے تسی بھی سارے اس طرح کر کے ہاتھ بول سارے بھائی سارے اکھیاں بند کر لو نگاہاں نیویاں کر لو او کدے تصور کر کے تے ویکھو تو سارے مل کے میرے نال پڑھیے انجا کر کے آوازہ مار لینے یاد تیری دا نبیوہ بالیا یاد تیری دا نبیوہ بالیا یاد تیری دا نبیوہ بالیا انہیں آوی جا بلیل ظلمہ والیا انہیں آوی جا بلیل ظلمہ والیا اے ظلمہ والیا انہیں آوی جا بلیل ظلمہ والیا آوی آوی ناچر لاوی جان تیرے تمہاری تو اے جان ایمان دلے دو تجھ بن میں کس کاری آوی جا بلیل ظلمہ والیا اے ظلمہ والیا انہیں آوی جا بلیل ظلمہ والیا سیسے بار چڑھی کوٹھے دے تے میں اتری سیسے بار ان کی آجا کملی والیا تو جتے ہوتے میں ہاری آوی جا بلیل ظلمہ
آوی جا واللہ زلفاں والے آوی جا واللہ زلفاں والے کو بلان والا منہ تے ہوئے پھر بلاوے تھے آ جاندے نے حضرت شاہ عبد الرحیم بلایا نا تے آپ نے نا اچانک گھر والے نو اکھ دا اشارہ کیتا میری چار پائی دا رخ بدلو کیونکہ جدھر میریاں پواندیاں نے نا پیر نے ادھرو حضور پہ آؤندے نے گھر والے رخ چینج کیتا نا چار پائی دا تے آپ نے ویکھیا نبی پاک نے آ کے نا تے حضرت شاہ عبد الرحیم دا سر اٹھا کے گودی چ رکھیا گودے چ رکھ کے فرماتے نے تیرا کی حال ہے تیرا ہائے ہائے سمجھن والے سمجھ گئے نے پترا تیرا کی حال ہے شاہ جی قبلہ اگر وہ پوچھ لے ہم سے تمہیں کس بات کا غم ہے تو پھر کس بات کا غم ہے اگر وہ پوچھ لے ہم سے جدو ماہی پوچھن کی حال ہے آکھیاتے ہوئے گا چھیتی بوڑی میں طبیبہ نہیں تے میں مر گئی ہوں اگر وہ پوچھ لے ہم سے تمہیں کس بات کا غم ہے تو پھر کس بات کا غم ہے اگر وہ پوچھ لے ہم سے اللہ دے نبی ایوب علیہ السلام 18 سال بیمار رہے 18 سال دے بعد شفا ملی تے کہ جبریل آ کے پوچھا ہن کی حال ہے فرماتے نے پہلے نلو مندہ ہی حال ہے 18 سال بعد رب نے شفا دیتی تو فرما دیو حال مندہ ہے فرما دیو بیماری ہوئی چنگی سی رب روز پوچھ دا سی کی حال ہے اور رب جدو ماہی پوچھن کی حال ہے جدو یار پوچھن کی حال ہے پھر ٹھیک ہو منو دل کردہ جدو ماہی پوچھن کی حال ہے دل کردہ پوچھ دے رہے گرامی قدر حضرات جدو میرے نبی نے سر گوچ رکھے نا حضور نے فرمایا تیرا کی حال ہے بیٹا تے فالج سی نا تے اکھاں چا اتھرو تے رو کے حضور حلوے کھی جاندے نبی پاک نے ید اللہ والا ہاتھ مبارک آپ دے جسم اقدس تے پھیریا تے جسم ٹھیک ہو گیا آپ فرماتے ہیں اس ویلے جدو میں حضور نے ویکھ رہا نا میرے دل چ خیال آیا کہ یا رسول اللہ میں تہاڈی دید پیا کرنا تے ویکھن والے تے یوسف نو بھی ویکھیا تے تہانوں بھی ویکھیا پر میں کتاباں چ پڑھیا یوسف علیہ السلام دا حسن ایسا سی کہ انہوں نے ویکھ کے لوگاں دا کلیجہ پھٹ جاندا سی تے لوگ مر جاندے سن حسن ایسا پر میں کتاب وچ کدے نہیں پڑھیا یا رسول اللہ کو تہانوں ویکھ کے مریا ہوئے آپ فرماتے ہیں سوال میرے ذہن وچ آیا تے نبی پاک متھا چوم کے فرمان لگے پتر یوسف بھی سونے تے میں بھی سونا پر فرق ہے بھئی یوسف نے ویکھ کے لوگ مردے رہنے پر جڑا محمد نے ویکھ لے وہ مردہ ہی نہیں وہ قبر چ بھی جوندا ہی رہندا ہے جڑا محمد عربی نو ویکھ لے او نہیں پھر مردے او قبراں چ بھی جوندے رہندے نے جڑے مینوں ویکھ لیندے نے فرمایا پھر او قبراں چ بھی جوندے ایویں نہیں داتا صاحب دی رات نو 2:30 بجے بھی دیوا بلدا ہوندا ایویں نہیں ہوتے ہر ویلے قرآن پڑھیا جاندا او نہیں مردے جڑے محمد عربی نو ویکھ لیندے نے بھائی او نہیں مردے جڑے محمد عربی نو ویکھ لیندے نے یہ آنکھو تے گل سنا دے وہ نہیں مردے جڑے محمد نو ویکھ لیندے جے نہیں بولے وہ نہیں مردے جڑے محمد نو ویکھ لیندے اوے انہاں دیاں قبراں جوندیاں اللہ لا یموتون ولکن ينتقلون من دار الفناء الى دار البقاء او نہیں مردے جڑے محمد نو ویکھ لیندے نے قبراں چ وی جوندے ہی رہندے نے حضرت پیر میر علی شاہ نے ویکھیا نا نہیں بولا پتہ ہے حج کرن جا رہے وادی ہمراہ چ لیٹ گئے سنتا اثر دیاں نہ پڑیاں نبی پاک خواب وچ آئے تے فرمایا پتر میرے تے سنتا بھی میریاں چھڑ دتیاں نے آپ نے پھر خواب وچ ویکھیا نا تے جد اٹھ کے نا تے پھر وہ نعت لکھی نا الہامی نعت اج سکھ میں تراں دی ودھیری ہے کیوں دلڑی اداس گنیری ہے لوں لوں وچ شوق چنگیری ہے اج نینا لائیاں کیوں جڑیاں تے پتہ کی آکھدے نے پھر اے نہیں کہندے اس صورت نو کہندے نے اس صورت نو میں جان آکھاں بھائی وہ ویکھ ویکھ کے کہندے سن اس صورت نو میں جان آکھاں تے کدے آندے نے اے صورت شالا پیش نظر روے وقت نزات روز حشر جد قبر تے پل تھی ہو سی گزر سب کھوٹیاں تھی سن تد کھریاں جدو نعت لکھی نا پھر الہامی نعت لکھی
تے ویکھ ویکھ کے لکھی تے واپس آئے نا جدو تے راول پنڈی دے ریلوے سٹیشن تے صبح صبح مارننگ واک کر رہے تے تسبیح پڑھ دے پیر میر علی شاہ جا رہے. ایک انگریز دا حکومت دا دور سی نا, انگریز بندوق لے کے شکار کرنے نکلیا, سامنے انہیں ویکھیا کہ او پرندہ چہچہا رہا تے ادھر بابا جی تسبیح پڑھ دے جا رہے. انہوں کے دل کیتا پہلے پرندہ مارا کہ بابے نے پوچھا, قریب آ کے بابے نے کہندا اے کی ہے؟ بابا جی تسبیح پڑھ دے فرماندے نے اے کی ہے؟ اودی بندوق نوں پوچھا اے کی ہے؟ کہندا میرا ہتھیار ہے. آپ فرماندے نے میرا ہتھیار ہے. انگریز بڑی حیرت نہ ویکھ کے کہندا بابا جی ادنا کی کر دیو؟ آپ دی بندوق نہ اشارہ کر کے فرما دے تسی ادنا کی کر دیو؟ کہندا میں کر کے وکھا دینا. سامنے درخت تے پرندہ چہچہا رہا, انگریز نے نشانہ لے کے گولی چلا دیتی, گولی جا کے پرندے دے سینے تے لگ گئی, پرندہ پھڑ پھڑا کے زمین تے ڈگ کے مر گیا. انگریز کہنے لگا بابا جی میں دنال اے کرنا وا. آپ تسبیح پڑھ دے مردہ پرندے دے کول گئے, پرندے نو تسبیح لگائی, پرندہ اڑ کے جا کے درخت تے بیٹھ گیا. فرمایا میں اے دنال اے کرنا. جڑے انہوں ویکھ لیندے نے زندہ باد, زندہ باد, زندہ باد, زندہ باد, زندہ باد, زندہ باد. وہ کوئی مردے نے, وہ تو ٹھوکر مار کے مردہ ہی زندہ کری جاندے نے جڑے محمد نے. سبحان اللہ. وہ آپ کدوں مردے نے؟ جاؤ ہمالا چورہ شریف جا کے بیکھو, کوئی ایک بھی مریا؟ رب کعبہ دی قسم جڑے سینے چ دل زندہ کر دیندے نے, انہاں لئی مردہ زندہ کرنا کوئی اوکھا ہو جڑے مردہ دل ہی زندہ کری جاندے نے. وہ ویکھو نے کہ جھاتی مار دے نے تے دلاں تے اس میں اللہ ذات نقش کر کے اے دل بھی اللہ ہو اللہ ہو اللہ اللہ ہو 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 ہوں دا ترجمہ پیر بابو نے جو کیتا. آپ فرماندے نے اندر ہوں تے باہر ہوں, وچ باہوں کتھ لبھیندا. ہوں دا باغ محبت والا جیڑا دم دم نال سڑی دا, ہوں جتھے ہوں کرے روشنائی, اتھوں چھوڑ اندھیرا ویندا. ہوں نام فقیر جیڑا ہوں صحیح کریں گا, ہوں اللہ ہوں اللہ. اللہ دا آواز آوے کلی فقیر دی وچوں. ہن سویرے تانوں کو پوچھے نا کہ کی لین گئے سو میلاد ہاؤس, کہ وہ اللہ ہو سکھن گئے. سبحان اللہ. بابیاں کولو اللہ ہو سکھن گئے. آجے کو پوچھے نا بابے تے شاہی کوئی نہیں, انہوں پوچھا کرو تو کی شاہ کی کہنا تو کی شاہ. مٹی پہ ہوگا نا ڈھیر چکھا سارا ایڈا سارا ڈھیر پہ ہوگا تو او 2 سال پہ رہے 10 سال پہ رہے 20 سال 100 سال 500 1000 لکھ سال بھی پہ رہے تو مٹی دی مٹی ہے. تے جے کو معیار گزر دو مٹی نو نال لے جے, او پھر انہوں گھر جا کے گو کے نہ تھے او دی یا تے کنالی بنا دے گا, یا طباق بنا دے گا, یا پیالہ بنا دے گا, یا ہانڈی بنا دے گا, ہے نا, کو برتن بنا دے گا.
انسان دا وجود بھی مٹی نال بنے اے مٹی دا ڈھیر ہی ہے نا پیا روے تے پیا روے تے جے لگ جے کسے کاریگر دے ہاتھ تے ویکھو کڑیاں کڑیاں سونیاں شامہ بنا دیندا جڑا کہ نا بابے شاہی کو انہوں آکھو جھلا ہے تو تے او کاریگر دے ہاتھ لگ کے مٹی ایڈی سونی بن جاندی ہے تے جے کاریگر دے ہاتھ لگ جان تے مٹی دا بندہ بھی بڑی سونی شاہ بن جاندی پر کوئی ہاتھ تے کاریگر دے لگے ہاتھ تے لگے بابا جی سرکار میرے حضور شاہی میرے قبلہ عالم فرماندے ہوندے سن آپ فرماندے سن کہ مقناطیس ہوئے نا لوہے دا کام مقناطیس کول ٹور کے تو دی رینج وچ آ جانا ایک باری لوہا مقناطیس دی رینج وچ آ جائے تے جے مقناطیس انہوں نہ کھچے پھر او دے مقناطیس ہون چے شک ہے آپ فرماندے نے ولی بھی مقناطیس دی طرح ہوندہ ہے مرید دا کام ایک باری ولی دی رینج وچ آ جائے جے آ جائے تو پھر ولی رینج چونا مرید دا کام ہے آ جائے تو پھر ولی جان دیندہ نہیں کیوں حضرت مولانا روم رحمت اللہ علیہ فرماندے نے لوگاں دے دل جنگل ہوندے نے تے ولی شیر ہوندہ ہے ولی دلاں چ انج پھردا ہے جویں جنگل چ شیر پھردا ہے کاریگر دے ہاتھ لگو کسے دے تے رات نو سون لگیا فلمہ ڈرامے ویکھ کے نہ سایو کرو حضور تے درود شریف پڑھ کے سویا کرو حضرت شاہ عبد الرحیم فرماندے نے حضور نے فرمایا او نہیں مرد جڑے منو ویکھ لن آپ فرماندے نے منو خیال آیا یا رسول اللہ میری بڑی چروکنی تمنا ہے کہ منو حضور دا ایک جسم دا وال مبارک مل جائے نا یہ فرماندے نے میں دل جو سوچ رہا حضور نے اس طرح کر کے داڑھی مبارک تے ہاتھ پھیریا دو وال آئے تے حضور نے میرے سینے تے رکھے تے فرماندے نے حضور چلے گئے میری اچانک آنکھ کھلی تے آپ فرماندے نے جسم تے ٹھیک میں دائیں پہ ویکھے تے وال نظرین ہے تے میں رون لگ پیا فرماندے نے روندے پھر آنکھ لگی حضور پھر آگے فرمایا رو نہ میں تیرے سرانے تھلے وال رکھ گیا وہ اٹھ کے سرانہ اٹھایا تے وال مبارک نیچے سے آج بھی حضرت شاہ ولی اللہ مدد سے دل بھی دے خاندان کو آج بھی وہ بال مبارک موجود ہے نا وہ ایک وال تے انڈیا دے اندر بھی نا حضرت شاہ رحمت اللہ علیہ دربار شریف تے بھی موجود لوگ زیارت کرن واسطے جان دیں تو گرامی قدر حضرات پتہ لگ گیا کہ پاہمیں عاشق اس دور دے ہون پاہمیں اس دور دے ہون تو پاہمیں قیامت تک ہون یا رسول اللہ کہہ کے کو مٹھا جا پکارے میرا نبی آج بھی آ جانا ہے